آگا جنتے صحابہ تارے تارے نے اور جنتی سارے آگا جنتے صحابہ تارے تارے نے اور جنتی سارے کردائے قرآن اشارے وہ کردائے قرآن اشارے وہ بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ رب راضی اے تاں بول کے دس دیاں نے صحابہ رب راضی اے تاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے احد احد دی صدا نہیں چھنڈی کولیاں تے سڑ دے رہنے سن کے آہٹ قدماں دی وچ سن کے آہٹ قدماں دی وچ اوے جنت ہو رہا ہس دیاں نے صحابہ رب راضی اے تاں بول کے دس دی